واہ جی واہ، بہت خوب، بہت پیارا، زبردست۔ ہماری اگلی شاعرہ، مجھے بہت پیار ہے اس بچی سے، کیونکہ اس کا جو پہلا شعر ہے جو ہم تک پہنچا، وہ میں نے جب جب جہاں جہاں سنایا، آنسوؤں کے بغیر کوئی سن نہیں پایا۔ گوتم میرے نال دھڑ وٹا لے، سنیا تینوں بھکھ نہیں لگدی۔ تشریف لاتی ہیں گلناز۔ ساڈے کول ونڈن لئی تے کجھ نہیں سی۔ ساڈے کول ونڈن لئی تے کجھ نہیں سی۔ درزاں وچوں تویز نکلے تے گھر دے لڑن لگ پئے۔ درزاں وچوں تویز نکلے تے گھر دے لڑن لگ پئے۔ میں اپنے حصے دی روٹی مصلے ہیٹھاں لکو لئی تے مینوں رکعتاں ہی بھل گئیاں۔ یار فریدا، اصلاح نہیں، صلاح اے۔ یار فریدا، اصلاح نہیں، صلاح اے۔ آپاں چھیویں رکن نوں پہلا نہ کر لئیے۔ ادھی راتیں میرے سفنے آپس دے وچ لڑدیاں لڑدیاں ایس طرح گتھم گتھا ہوئے۔ ادھی راتیں میرے سفنے آپس دے وچ لڑدیاں لڑدیاں ایس طرح گتھم گتھا ہوئے، اک سفنا تے تھاں ہی مر گیا۔ اک سفنا تے تھاں ہی مر گیا، دوجا فیر میں ویکھیا ہی نہیں۔ میں اپنے حصے دے رنگ، سبھے رنگ لالچ سمیت بے رنگیاں نوں ونڈدی رہی۔ میں اپنے حصے دے رنگ، سبھے رنگ لالچ سمیت بے رنگیاں نوں ونڈدی رہی۔ مینوں حصہ دیر نہ ملیا، کاہلی دے وچ ادھ پچدھیاں سینہ ماریا چٹا سو۔ بہت شکریہ۔